چھوٹا پتر دے سینے پہ رکھتے آؤ نوجوانوں چھری پھیر دے چھری پھیر دی رہی حلق کبیا نہیں جا رہے آؤ اسماعیل نے عرض کی تھی ابا جان لگتا پتر دا حلق کٹنا جی نہیں کر دو ابا جی تیری گردن دے میرا چہرہ دنیا وال کر دے ہو ابا جی ذرا چھری پھیرے آج ابراہیم نے 70 بار چھری پھیری اسماعیل دا گلا نہیں کٹیا جاتا چھری نو زور نال پتھر دے مارے آؤ پتھر دے دو ٹکڑے ہو گئے فرما دینی چھری ہے پتھر کٹ دیتا ہی میرے اسماعیل دا گلا کیوں نہیں کٹ دی کہنے لگی ابراہیم کس آگ نے تینوں کیوں نہیں سی ساڑے آؤ فرمایا اگنو اللہ دا حکم سی چھری کہنے لگی لاجپالا اگنو دے اللہ نے ایک باری حکم دیتا میرے ابراہیم ساڑینا مینو اللہ نے صبح دا 70 بار حکم دیتا ہے کہ اسماعیل دا بال بھی کٹے آؤ کہنو دو بچ سٹ دے آگا ابراہیم پھر بھی ڈولے نہیں فرمایا چھری ہے جیڑا تینوں حکم ہے تو کری جاؤ جیڑا مینو حکم ہے میں کری جانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا صدر کائنات فخر موجودات وائس تخریق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل جان محفل آل رسول نسل رسول خون بطول پیر طریقت رہبر شریعت مخدوم اہل سنت حضرت صاحبزادہ پیر سید محمد شاہ صاحب دامت برکاتہ مولالیہ آل رسول نسل رسول خون بطول پروردہ آغوش ولایت جنابی حضرت صاحبزادہ پیر سید محمد عامر شاہ صاحب دامت برکاتہ القدسیہ انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانہ نشیر الاسلام
بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع سلسلہ سالانہ عرس مبارک کی تقریب سعید حضور آل رسول نسل رسول خون بطول پیر طریقت رہبر شریعت حضرت بابا جی ڈھولن شاہ بخاری رحمت اللہ تعالی علیہ جنہاں دی سالانہ عرس مبارک کی تقریب سعید گل بہار کلان دے در میں اور آپ باب حاضر ہوں دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی شب میلاد اور شب معراج دا صدقہ ساری اج دی رات قبول فرمائے بابا جی حضرت بابا جی پیر سید ڈھولن شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ بخاری دے درجات بلند فرما کے آپ دے فیض و برکات توجہات اللہ کریم سانو سارے نو نصیب فرمائے میں شکر گزارا نقیب محفل برادر عزیز جناب محمد حامد منیر قادری صاحب محمد عثمان قادری صاحب میرے انتہائی موجود و محترم جناب حافظ کیسر رضا چشتی صاحب بھائی محمد شاہد لبا صاحب حافظ محمد عثمان صاحب اور تمام اس محفل مبارکہ دوں سجاون واسطے کاوش کرنے والے دامیں دل میں قدمیں سکھنے جس بھی حوالے نل جنہیں محفل چہ حصہ لیا اللہ تبارک و تعالیٰ سب دی حاضری قبول فرما کے بابا جی حضور دا صدقہ اللہ سارے نو دنیا و آخرت دی ساریاں بلائیاں نصیب فرمائے میرے واسطے جنہ نے بھی اچھے کلمات خیر ادا کیتے نے میں دعا گو ہاں کہ انہاں دا حسن ظن نے اللہ انہوں قائم دائم رکھے میں کو پوچھے تیری اوقات کی گئے تو میری اوقات بس ہوئی ہے کہ میں کہنا ہونا کہ خاص جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں یہ دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے بس ایک کریمہ دی مہربانی ہے صحیح قبول فرما لیں میں حضرت صاحبزادہ پیر سید محمد شاہ صاحب دا پیر احمد شاہ صاحب اور خصوصاً بھائی شاہد لبا صاحب نے شکر گزارا جنہاں ایک مرتبہ پھر محبت دا اظہار فرمایا اور بابا جی حضور دے خدمت بیٹھا دی سامنے صاحب نصادت نصیب فرمائی گرامی قدر حضرات وقت بہت زیادہ گزر گیا بالکل لمبی چوڑی تقریر دا ٹائم نہیں ہے فجر دی اذان دا وقت ہولے ہولے قریب آ رہے میں نے شاہ جی قبلہ نے پیغام بھیجیا کہ قربانی دا مہینہ حج دا مہینہ تشریف لگے آ رہے تو سانو آج بابا جی دے عرس مبارک ہوتے قربانی دا واقعہ اور قربانی دی غرض و قائد جڑی ہے نامو سناؤ تو اس حوالے نال میں قرآن مجید فرقان حمیدی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ان آیات جو اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ علماء تشریف فرمانے لام تقید و نون تقید ثقیل جدو لام اور نون دونوں تقید دے آجاون دے ایک قسم دے معنی دے دینے اللہ نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ اللہ نے تقید تر تقید کر کے ارشاد فرمایا کہ بندے میں تنوں ضرور آزماواں گا بے ضرور آزماواں گا یعنی کہ دو مرتبہ اللہ نے تقید کر کے فرمایا کہ میں تنوں ضرور آزماواں گا عرض کی تھی اللہ کس طرح آزماوے گا اللہ نے فرمایا میں تیرے کو 5 امتحان میں تیرے کو 5 پرچے 5 پیپر لواں گا 5 پیپر کھڑنے اللہ کریم نے قرآن مجید جو انہاں دا ذکر فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ فرمایا میں تیرے خوف دے کے آزماواں گا دوسرا فرچہ اس تو بھی زیادہ ڈاڈا فرمایا والجوع میں تیرے بھوک دے کے آزماواں گا تیسرا امتحان اس تو بھی ڈاڈا فرمایا وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ میں تیرے مال اچھ گھاٹا پا کے آزماواں گا چوتھا امتحان اس تو بھی ڈاڈا فرمایا وَالْأَنفُسِ میں تیری جان لے کے آزماواں گا پنجواں امتحان اس تو بھی زیادہ ڈاٹا فرمایا والثمرات میں تیرا پھل یعنی اولاد لے کے آزماواں گا 5 امتحانات اللہ نے قرآن جو ذکر فرمایا اس آیت پاک ہے مگر آخر تے جا کے فرمایا وبشر الصابرین فرمایا جڑا انہاں 5 امتحانات تے صبر کر جائے ان رب والوں مبارکباد ہوے تے بشارت ہوے فرمایا صابرین مبارک ہوے ہاں گرامی قدر حضرات یہ امتحان کیوں ضروری ہے یہ تے بحث کراتے بڑا وقت درکار ہے بس ایک ہی مثال جو تانوں ساری گل عرض کر جاواں شاہ جی میں اپنے تاجدار جورا شریف اپنے بابا جی حضور دی بارگاہ ایک دن حاضر ہویا تے میں اپنی پریشانی عرض کیتی آپ میں فرماوا لگے تسبیح ہے میں کہ جی تسبیح ویکھ کے تے فرماوا لگے اس تسبیح وچ 100 دانے نے میں عرض کیتی جی تے فرمان لگے ویکھ تسبیح وچ ایک امام ہے میں عرض کیتی جی آپ فرمان لگے کہ غور نہ بیٹا ویکھ
تسبیح دے ہر دانے جو دھاگا ایک بار گزریا پر جڑا امام ہے اودے جو 2 بار گزریا. میں عرض کی تھی جی آپ فرماتے ہیں جنہاں دنیا دا امام بننا ہوگے نا انہوں نے دھاگا بھی مصیبتاں تو 2 مرتبہ گزارنا پڑتا ہے. جے اتنی اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے چپ کر کے مقتدی تے دانا بننا. پتہ چلے کہ امتحان بڑا ضروری ہے جنہیں امام بننا ہوئے. انی جاعلک للناس اماما. مسجد دا بھی امام ہوتا ہے, تسبیح دا بھی امام ہوتا ہے. جڑا تسی اپنے کھیت تے پیلی دے درمیان پنہ بنا دیو نا 2 خطیانو تقسیم کرنا واسطے جڑا خط جنہوں پنہ کہتے ہیں عربی دے لغت دے اندر انہوں بھی امام کیا جاتا ہے. صدروں کا امام ہو انسان دے سینے بھی امام کیا جاتا ہے کیونکہ یہ بھی انسان دے آگے آگے چلتا ہے. مسجد دا بھی امام ہوتا ہے, تسبیح دا بھی امام ہوتا ہے. مستری تے مہمان اپنی دیوار نو سیدھا رکھن واسطے جڑی دھاگے تے ڈوری بن دے جنوں سال کہندے نے عربی لغت دے اندر انہوں بھی امام کیا جاتا ہے. قرآن مجید فرقان حمید دے اندر لفظ امام اللہ نے فرمایا یوم ندعو کل اناس بامامہم. اللہ فرماتا اسی قیامت نو ہر ایک نو حکم دیواں گے, اعلان کراں گے کہ آ جاؤ اپنے اپنے امام دے پیچھے آ جاؤ, اپنے اپنے امام دے پیچھے آ جاؤ. امام بننے واسطے انسان نو امتحان دینا پہندا ہے. وہ امتحان کیوں ضروری ہے؟ میرا دل کردا میں پہلے یہ ترجمہ حضرت پیر باہو کو نہ کروا کے دیواں. میں نے پتہ گل بہار والے بڑے میں ہمیشہ سال 1-2 باری تواڈی وساطت معرفت نال پائی لبا صاحب دی وساطت نال 2 مرتبہ تواڈے پھر شاید سال وچ ہونا. یہ ایڈے سیانے بندے نے چپ کر کے تقریر سن جاندے تے ہضم کر جاندے نے ساری. رات 2 بجے بندہ ویسے بھی سبحان اللہ کہہ جو کریندا ہی نہیں. تے اے تے میں اللہ دا شکر پہ ادا کرنا تساں میں 2 بجے تقریر دے دیتی. میری روزانہ واری 3 بجے ہوتی ہے. آج کل میری تواری 3 بجے آ رہی ہے. 3:15 3:30 بجے فجر دی اذان بھی ہو جاتی ہے. ادھی تقریر فجر دی اذان تو پہلے ہوتی ہے تے ادھی بعد وچ ہوتی ہے. تے مینوں روزانہ ہی کوئی 20 دن گزر گئے نے جس دن دی راتاں ماشاءاللہ چھوٹیاں دن لمبے ہو گئے نے. تو مینوں فجر دی اذان ویلے جا کے ٹائم ملتا روزانہ پاکستان وچ. رات بھی لاہور ساں تے یہی چکر سی. تو ہن سیالکوٹ تے 2 بجے ماشاءاللہ ٹائم ملے اج اپنے سیالکوٹ تے جو سفر بڑھتا جاندا ہے میرا ٹائم پورا جاندا ہے. بہرحال تو میں ہن تانوں تقریر بھی سنانی ہے. شاہ جی نے جڑا میرے ذمہ نوال لگایا ہے میں تانوں تھوڑا جہا پیغام بھی اس حوالے نال دینا ہے. عارفاں دے سلطان نے تے گل ہی مکا دتی نا. آپ ارشاد فرما دے لے عاشق ہوے عشق کماوے دل رکھی باغ پہاڑا او منصور جے جو سولی چاڑے تیرے باقی پہ کل اسرارا او منصور جے جو سولی چاڑے تیرے باقی پہ کل اسرارا او سر سجدے کہ نچ دیے باہو پاوے کافر کہن ہزار. فرماتے نے عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا. اتھے پتر کہانے پیندے نے, اتھے سر نیزیاں دیاں نوکاں تے چڑھدے نے, اتھے خاندان جاڑنا پیندا ہے, اتھے مدینے ورگا شہر چھڑ کے کربلا دے ٹبے تے ڈیرے لانے پیندے نے. کیوں جی عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا. کدے غور کیتا جے نوجوانوں بچے دا امتحان ہوئے سکول وچ صبح پیپر ہوئے تے کدے ماں نے سجدے چ رو کے عرض کیتی ہے یا اللہ میرے پتر دا صبح امتحان ہوئے ہی نہ نہیں. باپے کہندے نے یا اللہ امتحان ہوئے پر پاس ہو جاوے بھائی. امتحان دیوے گا تے پاس ہوئے گا نا, پاس ہوئے گا تے اگلی منزل تے جاوے گا نا. تو اللہ نے بھی انسان کو فرمایا بندیا میں تیرے کو 5 امتحان لینے نے, میں تیرے کو 5 پیپر لواں گا یا اللہ. پھر اللہ فرماتا ہے پھر جب پاس ہو جائیں وبشر الصابرین, انہاں جو سب تو ٹاڈا امتحان
امتحان وہ اولاد دا امتحان ہے ثمرات اللہ فرماتا میں تیری ساری زندگی دا پھل تیری اولاد لے کے آدم آواں گا ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ دے نبی نے جنہاں نے یہ 5 امتحان پاس کیتے تے گرامی قدر حضرات اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ہن اسی تینوں لوگاں دا امام بناواں پتہ لگ گیا امتحان دے کے پھر امام بن دے جب تک امتحان نہ دے تب تک امام نہیں بن سکتا امام حسین بھی اس ابراہیم کی نسل جو سن آپ نے کربلا چ امتحان دیتے پھر پاس بھی فرسٹ ڈویژن جو ہے اللہ نے ایسا امام بنایا کہ آج 1500 سال بعد اسی ممبر تے بیٹھ کے حسین نہیں کہندے امام حسین کہندے او بولے جدا امام حسین بھائی جدا امام حسین بولے تو سبحان اللہ امام تو بنتا جدو امتحان دے وے اللہ دے نبی ابراہیم نو اللہ نے پورے انسانیت دا امام بنایا فرما انی جاعلک للناس اماما تینوں اسی لوگاں دا امام بناون والے ہاں گرامی قدر حضرات امتحان کیویں دیتے آپ جے میں خوف دا پرچہ بھوک دا پرچہ مال چ گھاٹے دا پرچہ پھر میں جان دا پرچہ پھر میں اولاد دا پرچہ سناواں تے بڑا وقت درکار ہے نا میں بس 2-4 بات عرض کرنی ہیں ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن جنگل چ گزرے بکریاں پہ چار دے 12,000 بکریاں سن اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام کو تے آپ نے 12,000 بکریاں دی حفاظت واسطے 1,000 کتا رکھیا سی تے ہر کتے دے گلے چ 1,000 مسقال سونے دا ہار بھی پہنیا سی آپ لوگ کسی نے ایک دن عرض کی تھی حضور سونا تے کتے دے گلے وچ جملہ سنو سونا تے کتے دے گلے وچ آپ نے فرمایا دنیا دا مال جتھے سونا لگدا میں اوتھے ہی رکھیا دنیا دا مال جتھے سونا لگدا میں اوتھے ہی رکھیا ہے گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام 12,000 بکریاں چار رہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہر نبی نے بکریاں چرائیاں سید عالم نے فرمایا جدے گھر جو غریبی ختم نہ ہوئے وہ محمد دی سنت سمجھ کے بکریاں پال لوے رب دی غریبی مکا دے گا غریبی مکا دے گا ابراہیم علیہ السلام بکریاں چار رہے تے اچانک فرشتے آگئے انسانیت روپ لے کے تے پڑھ دے کینے سبحان ذی الملک سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت حضرت ابراہیم دے کرنا چاہے جدو اپنے رب دی ایڈی سونی حمد دی آواز آئی نا تے دوڑ کے قریب جا کے فرمان لگے وہ کتنا سونا میرے رب دا نام لے دیو ایک باری پھر لے آجے انہاں کیا نا ابراہیم کوئی مول لگ دے آپ نے فرمایا انج کرو میری 12,000 بکریاں نے 6,000 تسی لے لو 6,000 میں رکھ لینا ایک باری مینوں میرے یار دا ذکر تے سناؤ فرشتیاں پھر پڑھیا سبحان ذی الملکوت سبحان رب سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت حضرت ابراہیم چیخ مار کے بے خود ہو گئے تھوڑی دیر بعد ہوش آیا تے پھر فرمان لگے ایک باری میرے یار دا پھر ذکر سنایا جے انہاں کہا جی کو مول لگ دے فرمایا آ جڑی 6,000 بکریاں میریاں نے آ بھی رکھ لو مینوں میرے یار دا ذکر سنایا جے فرشتے پھر پڑھیا سبحان ذی الملک سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت پھر چیخ مار کے بے ہوش ہو گئے اٹھے فرمایا ایک باری یار دا پھر ذکر سنایا جے انہاں کہا ابراہیم مول لگ دے فرمایا بکریاں تے میں تہانوں دے دتیاں ہن کی دیواں انہاں کہا اسا مول بغیر ذکر نہیں سنانا آپ نے فرمایا پھر انج کرنے ہاں مینوں بکریاں چارن واسطے نال رکھ لو میں تہاڈیاں بکریاں چاریا کراں پر مینوں میرے یار دا ذکر سنا دیو وہ فرشتے اصل حالت وچ آ گئے انہاں کہ ابراہیم اسا تیریاں بکریاں کی کرنیاں اسی تے فرشتے ہاں پر اج آسمان آئے ساں یا اللہ تو تے آخنا ابراہیم میرا یار ہے تے تیرے پیچھے قربانی دے گا اللہ فرمایا جاؤ فرشتے آزما لو تے فرشتے آکھیا اسا آزما کے ویکھ لیا ہے دنیا دار بھی یار چن کے بناندا رب نے بھی یار چن کے بنایا ہویا ہے میرا دل کردا جے سمجھ گئے دا ترجمہ میاں محمد بخش کو کراواں عربی کری رحمت اللہ علیہ فرماتے ہیں اٹھ دلا چل ڈھونڈن چلیے یار کریمی ملنے بن تکلیفوں لب دینا ہی جو محرم میں دل رے بن تکلیفوں لب دینا ہی جو محرم
بادشاہ نمرود کیڑا خدائی دا دعویٰ کیتی بیٹھا ہے او دے دربار دے وچ کھلو گے ابراہیم علیہ السلام نے اودیاں جڑاں ہلا کے رکھ دتیاں نوجوان ابراہیم نے خوف دا پرچہ بھی دے لیا ابراہیم نے بھوک دا پرچہ بھی دے لیا مال وچ گھاٹے دا پرچہ بھی دے لیا کہ ویلے اگ وچ چھالا مار کے جان دا پرچہ بھی دے لیا پنجویں پرچے دی باری آ گئی اللہ نے فرمایا بس مارا میں فرمایا میں تیرے کھلو اولاد نہ پرچہ لے کے آدم گیا میں تیرے کھلو تیرا مال تیری اولاد لے کے آدم گیا نوجوان اللہ نے 90 سال دی عمر دے اندر ابراہیم علیہ السلام کو بیٹا عطا کیتا او ابراہیم نے بیٹا عطا کیتا کہ بارے اللہ نے قرآن میں فرمایا قد کر فل کی اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبی فرمایا او وعدے نو سچا کر کے مخان والا او نبی اسماعیل اللہ دے نبی نے دعا کی تھی رب ابلی من الصالحین یا اللہ میں نو نیک تے صالح پتر عطا کر میں نو نیک تے صالح پتر عطا کر ابراہیم دی دعا نے دسیا صرف پتر نہ منگیا کرو صالح تے نیک پتر منگیا کرو جدو پتر منگو صرف پتر نہیں نیک تے صالح پتر منگیا کرو میاں صاحب فرما دے سکھ پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں باپ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی پتر منگ دے رہے ابراہیم نو اللہ نے پتر دیتا تے پتر دا نام رکھا اسماعیل کی نام رکھیا اسماعیل علماء فرماتے ہیں اسماع دا مطلب ہے سن اسماع عربی دا لفظ ہے ایل عبرانی زبان دا لفظ ہے اللہ نو ایل عبرانی زبان چ کہتے ہیں اسماع دا معنی ہے سن میرے اللہ اسماع ایل ابراہیم علیہ السلام کہتے سن سن میرے اللہ اسماع ایل پتر آیا تو نام رکھ دیتا اسماعیل سبحان اللہ او تاکہ پتر نو جدو ویکھاں گا دعا یاد آوے کہ میں اے دے واسطے دعا مانگدا رہا 90 سال دی عمر وچ اللہ نے پتر عطا کیتا میری ملت دے نوجوانوں پتر جدو اکھاں دے سامنے کھیڈن لگ پیا نا تے یاد ہوے تے حضرت سارا دوسری بیوی حضرت ہاجرہ دوسری بیوی دو بیوی آئی حضرت ابراہیم علیہ السلام دیگا ایک بھی جو ہاجرہ جو اسماعیل ہو گیا نا حضرت سارا کو برداشت نہ ہویا فرمان لگیاں ایک دن کہہ لگیاں کہ ابراہیم تسی ہر ویلے ہاجرہ دے گھر ہی رہتے ہو کیوں او دے جو اللہ نے تو نہ پتر دے دیتا ہے تے میرے کو برداشت نہیں کہ ماں تے پتر میری اکھیاں تو دور کرو اللہ نے فرمایا ابراہیم جی میں ہاجرہ کہہ دیئے جی میں سارا کہہ دیئے پہنچی کر لو اللہ دے نبی ابراہیم نے ہاجرہ نو نال لکھیا دیا پتر نو گودی چکیا تے جڑے میرے ملک شام چو نکلے نا تے بی بی نے یہ نہیں پوچھا کتھے لے کے چلے ہو ایسی فرما بردار اور نبی دی بیوی تے نبی دی ماں اگے اگے نبی گودی چ نبی اگے شوہر گودی چ پتر او بھی نبی بی بی نے نہیں پوچھا حضور کتھے چلے ہو کتھے لے کے چلے ہو تھوڑے جے ستو تھوڑی جی کھجورا لے کے تھوڑا جا پانی لے کے ابراہیم ملک شام تو بی بی لے کے ٹرے آج جتھے کعبۃ اللہ ہے آج جتھے بیت اللہ ہے ایتھے پہنچے نا کہ اللہ نے فرمایا ابراہیم ایتھے ہی چھوڑ جا اس ویلے جنگل سی پہاڑ سی کوئی بستی نہیں کوئی آبادی نہیں کوئی شہر نہیں کوئی چک نہیں کوئی آبادی نہیں کوئی پنڈ نہیں جنگل تے بیابان ہے ابراہیم نے حکم ہویا اس جنگل وچ اپنی اولاد اپنی بیوی نے چھوڑ کے جا ابراہیم علیہ السلام نے حکم ہویا بولنا بھی نہیں ابراہیم نے بیوی نو بٹھایا پتر گودی چ رکھیا ستو کھجورا تے پانی کول رکھیا تے آپ ٹر پے اس ویلے بیوی بولی تے بیوی نے بول کے بس اتنا سوال کیتا حضور مینوں کدے سہارے چھڑ کے چلے ہو ابراہیم علیہ السلام نے اس طرح کر کے رو کے آسمان پر دیکھا تے جدو بی بی سمجھ گئی کہ رب دے سہارے چھڑ کے چلے نے تے اس با حیا با پردہ تے غیرت مند تے با وفا خاتون نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کہہ لگی حضور فکر نہ کرے ہو کہ او دے سہارے چھڑ کے چلے ہو تے جڑے او دے سہارے تے ہن کدے ضائع نہیں ہوندے تو تسی بولے ہی نہیں سبحان اللہ کدے غور کیتا جے بچے نو ماں آواز اٹھالے کہ بچہ ہنسدا ہے تے کوئی اور اچھالے تے بچہ روندا ہے کیوں حالانکہ ماں بھی اچھال رہی ہے تے کوئی اور بھی اچھال رہے ہیں ماں والی بچہ ہنسدا ہے تے کسی اور والے روندا ہے کیوں کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا ہے میری ماں مینوں ڈگن نہیں دینا
میری ماں نے مینوں ڈگن نہیں دینا. وہ بندیا تینوں اپنے رب تے انہاں تے یقین ہونا چاہیے میرے رب مینوں ڈگن نہیں دینا. اس بی بی دا توکل اس بی بی نے بس انہاں پوچھا کدے سہارے چھڑ چلے ہو. ابراہیم نے آسمان پر اشارہ کیتا تے حضرت بی بی ہاجرہ کہہ لگی جے او دے سہارے چھڑ چلے ہو نا تے پھر بڑی بے فکری نال جاؤ جڑے او دے سہارے تے ہون او کدے ضائع نہیں ہون دیندا. ان اللہ لا یضیع اجر المحسنین. او نہیں ضائع ہون دیندا. ابراہیم بیوی تے پتر نوں چھوڑ کے ٹرے تے نالے روندے جا رہے تے نالے دعاواں کردے جا رہے کہندے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. کہنے لگے یا اللہ ویکھ میں اپنی اولاد نو تیرے حکم ہوتے ویکھ میں جنگل بھی پانچ چھڑ کے ٹر چلے ہاں. انہاں بھکھا نہ رکھی انہاں نو پھلاں دا رزق عطا کری انہاں نو پھلاں دا رزق عطا کری انہاں نو نمازی رکھی اپنے بیڑے دا گوانڈی رکھی. یا اللہ انہاں نو پھلاں دا رزق عطا کری انہاں نو پھلاں دا رزق عطا کری. دعا ادو کیتی جدوں تھے پہاڑ پتھر جنگل بیابان سی کی آکھیا میں چھڑ چلیا جنگل انہاں نو پھلاں دا رزق عطا کری. اج بھی مکے ٹر جاؤ مکے کوئی پھل نہیں ہوندا کوئی پودا نہیں ہوندا اوتھے تے سڑے ہوئے تے کالے پہاڑ نے اوتھے پھل کوئی نہیں ہوندا. پر حج کرن جائیے عمرہ کرن جائیے شاہ جی نو پوچھ لو جیڑا پھل کدھروں نہیں ملدا او مکے جو ملدا ہے. اوتھے پھل ہوندا بھی کوئی نہیں تے سارے پھل ملدے بھی اوتھوں نے. کیوں ابراہیم نے دعا کیتی تھی آکھیا یا اللہ انہاں نو پھلاں دا رزق دیویں. کدے غور کیتا جے ساری دنیا کماندی ہے مکے والے بیٹھ کے کھاندے نے. یہ دعا ابراہیم خلیل اللہ دی یہ تے میں الحمدللہ یہ بحث کرا مینوں وقت درکار ہے تسی انٹرنیٹ تے سن لیا جے. میں الحمدللہ ابراہیم علیہ السلام دی سیرت ہوتے تقریباً 7-8 جمعے پڑھائے اودے وچ سارا کچھ موجود ہے. بس میں اج تانوں او آخری امتحان سناون لگا. ابراہیم بیوی تے پتر نوں چھڑ کے ٹر گئے ملک شام گئے. ہن بیوی گودی چ لے کے پتر نوں بیٹھی پانی پیوی جا رہی ستو کھادی جا رہی تے کھجوراں کھائی جا رہی پتر نوں دودھ پلائی جا رہی. نوجوانوں ایک دن گزریا 2 دن گزرے نہ جانے کتنے دن گزرے پانی مکیا ستو مک کے کھجورا مک گئی. بی بی ہاجرہ اپنے پتر نوں لے کے تے پہاڑ دے دامن وچ بیٹھی. ابراہیم علیہ السلام کی کر دینے کہ ہر ہفتے صبح ملک شام تو براق تے بیٹھ دینے تو پیر ویلے اس مکے پہنچ جاندے نے جتھے اپنے پتر نوں چھوڑ کے گئی. سارا دن پتر دے نال گزار دینے شام نو براق تے بیٹھ دینے تے ملک شام واپس حضرت بی بی سارا کو دوسری بی بی تے پتر اسحاق کول چلے جاندے نے. اس بی بی سارا وچوں اللہ نے اسحاق پتر دیتا. اس بی بی ہاجر چوں اللہ نے اسماعیل دیتا. اسحاق وچوں تقریباً اللہ نے 70,000 نبی پیدا فرمائے. اسماعیل وچوں ایک کوئی محمد عربی پیدا فرمائے. گرامی قدر حضرات ابراہیم نے 2 پتر مانگے ایک آب زمزم والا ایک آب کوثر والا ایک مکے والا ایک مدینے والا. ایک اسماعیل مانگیا تے ایک رب دا حبیب مانگیا. ربنا وبعث فیہم رسولا کہہ کے کملی والا مانگیا. رب ہب لی من الصالحین کہہ کے اسماعیل مانگیا. رب نے دوویں عطا کیتے تے ابراہیم دی نسل چوں عطا کیتے. ابراہیم علیہ السلام ہن گرامی قدر حضرات آوندے رہے جاندے رہے تے آوندے رہے. پتر جوان ہوندا گیا. رب نے قرآن مجید چ فرمایا فلما بلغ معه السعی جدوں پتر اس قابل ہویا کہ پتر تے باپ دا کندھا برابر ہویا نا باپ تے پتر دا کندھا برابر ہو گیا. پتر جوان ہو گیا. ابراہیم علیہ السلام ہر ہفتے پتر ملن آتے ہیں. ادھر اسحاق جوان ہو گئے تے ادھر اسماعیل مکے چ جوان ہو گئے. ملک شام وچ پتر اسحاق جوان ہو گئے. اوتھے بی بی سارا ایتھے بی بی ہاجرہ. نوجوانوں ادھر مکہ بھی آباد ہو گیا پتر بھی جوان ہو گیا. اللہ دے نبی ابراہیم نے ایک خواب دیکھا. پڑھا قرآن مست ہو گئے. چلو میں پڑھ دینا پھر بھی. اللہ نے ارشاد فرمایا فلما بلغ معه السعی قال یا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. قرآن جناب نے صحاب دا ذکر فرمایا. ابراہیم ایک رات لیٹے تے فرشتے نے کانے چاہ کے آکھیا ابراہیم اٹھ رب واسطے قربانی دے. سویرے اٹھے 100 اونٹ قربان کر دیتا. کنے 100 اونٹ قربان کر دیتا. اگلی رات لیٹے تے پھر فرشتہ خواب وچ آیا تے نے آکھیا اللہ واسطے قربانی دے.
صبح اٹھے 100 گائے قربان کر دیتی، پھر رات لیٹے، پھر فرشتہ خواب وچ آیا، انہیں آکھیا اللہ واسطے قربانی دے، صبح اٹھے 100 دمبا ذبح کر دیتا۔ آج بھی ویکھ لو اوہی 3 قربانیاں دیتی جاتی یا اونٹ دی یا گائے دی یا دمبے دی، 3 دن قربانی کی تھی، چوتھے دن فرشتہ پھر خواب وچ آیا، انہیں آکھیا رب فرماندا جڑی سارے تو پیاری چیز ہے نا وہ قربان کر۔ تے خواب وچ ویکھیا میں پتر اسماعیل نو ذبح پیا کرنا، خیال آیا اچھا رب اسماعیل پہ مانگدا ہے، اسماعیل پہ مانگدا ہے۔ اللہ دے نبیاں دا خواب بھی وحی الہی ہوندی ہے۔ ابراہیم علیہ السلام صبح اٹھے، ملک شام تو براق تے بیٹھے تھے آگے ملک مکہ دے اندر، پتر نو بٹھا کے فرما دے فرمان لگے قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى، فرما پترا میں راتی خواب وچ ویکھیا کہ میں تینوں ذبح پیا کرنا، تیرا کی خیال ہے؟ واہ پترا تیری سعادت مندی تو صدقے جاواں۔ کہنے لگے قال یا ابت فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ عرض کی تھی ابا جی جڑا حکم ملیا پورا کرو، آؤ ہن میں تینوں باپ تے پتر دا، ماں تے پتر دا پیار سناواں۔ آؤ تہاڈے واسطے اس قربانی دے پردے چ رہ کے میں تانوں باپ دی عظمت تے باپ دی قربانیاں سنا دیواں۔ نوجوان جڑے ویلے باپ نے فرمایا پتر میں تینوں ذبح کرنے آیا، جے اج دا پتر ہوندا کہندا ہے ابا جان مینوں تے میری ماں نے جگلا دی چھڈ کے ڈر گئے سو، میری ماں نے بڑیاں تنگیاں نال پالے ہے، میری ماں نے مینوں بڑیاں مصیبتاں دے نال پالے ہے، اج میں جوان ہو گیا ابا جی تانوں اپنے باپ دا روب پابندی عادت ہے، ابا جی اج میں ذبح کرن آ گیا، ابا جی میں اپنی ماں دا پتر ہاں، میری ماں نے مینوں بڑے دکھاں نال پالیا ہے، پر اس ویلے باپ نے جدوں آکھیا پترا میں تینوں ذبح کرنے آیا، پتر نے اپنی گردن نیویں کر دی، عرض کیتی یا ابت فعل ما تؤمر، عرض کیتی ابا جان جڑا حکم ملیا انہوں پورا کرو۔ نوجوان ابراہیم علیہ السلام نے اپنے پتر نو فرمایا تیاری کر رہے ہیں، ادھر بی بی ہاجرہ بھی سمجھ گئی کہ بی بی بھی نبی دی ہے، ماں بھی نبی دی ہے، فرمایا ہاجرہ میرے پتر نو تیار کر، انہوں نے دعوت لے کے جا رہے ہیں، ایک رسی پکڑ لی چھری پکڑ لی، ماں بھی ہے، ماں سمجھ گئی میرے پتر نے امتحان دا ویلا آ گیا ہے، اما پتر نو کمرے میں لے گئی، پتر دیاں زلفاں نو تیل لگایا، تے زلفاں سوار دی روندی ہے، ماں سرما ڈال دی روندی ہے، ماں کپڑے پہنا دی روندی ہے، حضرت اسماعیل نے مجھے امی روندے کیوں آؤ، اما نے مٹا پڑ کے سینے لا لے آؤ، جب کے فرمان لگیا وے اسماعیل پترا اج تیرا نہیں ماں دا امتحان آ گیا، اج ماں دی تربیت دا امتحان آ گیا، تے پترا اج باپ چھری بھی پھیر دے وے، اپنے ابو دے سامنے بولی نہ، پترا جی اج ابے دے سامنے بول پیا، قیامت تک دنیا نے کہنا ہے اے خون تے چنگا سی دودھ پھیڑا سی، تے پترا ماں دے دودھ نوں لیکا نہ لاویں، دنیا نے آکھنا ہے پتر باپ دے سامنے بول پیا، تے پترا میرے دودھ نوں لیکا نہ لاویں۔ اس اسماعیل دی ماں نے کیویں دی تربیت کیتی ہوے گی، اس ماں نے پتر نوں پیو دا کیویں دا ادب سکھایا ہوے گا، پتر نے ماں دے گلے لگیا کہ ماں فکر نہ کر تو تیرا پتا ہے، خون ابراہیم دا ابا جی چھری بھی پھیر دین گئے، دنیا تڑپ جائے گی میں نہیں تڑپا گا، قیامت تک دنیا دیا ماما تیرے تے ناز کرن گیا، پر میرے تے ناز کر ماما تیرے تے ناز کرن گیا، پتر میرے تے ناز کرن گے۔ نوجوانوں سمان تیار کر کے ٹوریا، تیار کر کے ٹوریا، ابراہیم علیہ السلام پھر پتر نو لے کے ٹورے، علامہ اقبال دی روح تڑپی، ساڑھے سیال کوڑ دے کلندر نے فرمایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس کو کس نے اسماعیل کو آداب فرزندی۔ علامہ اقبال حیران ہو کے فرما دے اسماعیل جتھے تو پلیا سے ہوتے تے سکول بھی کوئی نہیں، کالج کوئی نہیں، یونیورسٹی کوئی نہیں، مدرسہ کوئی نہیں، پھر تینوں پیو دا ادب کنے سکھایا؟
تینوں پیو دا ادب کنے سکھایا؟ یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی؟ فرماتے نے مکتب جو تھے ہے نہیں سی، کہ نظر دا کمال سی نا، یہ اس ماں دی تربیت سی جنہیں پتر نو بچپن تو سکھایا سی، پترا ابو دے سامنے بولی دا نہیں، پترا ابو ذبح بھی کرتے تھے ابو دے سامنے گردن نہیں اٹھائی دی، باپ دے سامنے نہیں بولی دا۔ نوجوانوں پھر باپ لے کے جدو اس مقام تے گئے نا، آئے وادی کے مینا دے اندر، باپ نے آکھیا قریب پتھر تے بٹھا کے فرمایا پتر میں تینوں ذبح کرنا ہے۔ اس پتر دی سعادت مندی ویکھ جنہیں گردن جھکا کے آکھیا ابا جی جوڑا حکم ہے جلدی جلدی پورا کرو۔ نوجوانوں پھر باپ نے اس میرے پتر نے جب لٹا لیا، سنو پتر نے کمیز اتار کے تے ابا جی نے دیتی تے آکھیا ابو جی میری کمیز کول رکھ لو تے میری امی نو دے دیا جی، کیونکہ میں دنیا تو جوانی چٹر چلے ہاں، چھڑی میری جوانی ہے۔ میرے ہم عمر بچیاں میں جدو ماں نے دیکھنا تے میری امی نے رونا، میری کمیز نو اکھیاں نہ لابے گی ٹھنڈ پہ جائے گی۔ ابا جی ذرا اے رسی جڑی لے آندی نا تے میرے ہاتھ تے پیر بند لو، کیونکہ تسا چھری پھیری تے میں تڑپنا ہے تے میں تڑپیا تے کدھر خون دا قطرہ میرے ابا جی دے کپڑیاں تے نہ پے جائے، کدھر بے ادبی نہ ہو جائے۔ ابراہیم علیہ السلام دے پتر دے حوصلے وے آکھے ابا جی ذرا اپنے اکھاں تے پٹی بن لو، کیونکہ میں تڑپیا کہ ہو سکتا ہے باپ نو ترس آ جائے تے کدھر رب دا حکم پورا کرنو رہ نہ جائیے۔ ابراہیم علیہ السلام نے نوجوانوں پھر ابراہیم نے اسماعیل نو لٹا لیا، نوجوانوں جڑے ویلے باپ نے پتر نو پتھر تے لٹا لیا، کمیز اپنے کھڈیاں تے رکھ لئی، اپنا گوڈا پتر دے سینے تے رکھ لیا، چھری پتر دے ہلے تے رکھ لئی، آؤ تمام دے فریدیاں دیاں چیخاں نکل گئیاں، پورا دیاں چیخاں نکل گئیاں، فریدیاں نے عرض کی یا اللہ بڑے بڑے امتحان لینے اسی بولے نہیں، یا اللہ اج بڑا زیادہ امتحان آ گیا، عرض کی یا اللہ بس کر دے بس کر دے۔ ابراہیم نے فرمایا فریدیاں ہٹ جاؤ، اج جلیل تے خلیل دا معاملہ ہے، اج میرے تے میرے رب دے درمیان کوئی نہ آیا۔ ابراہیم نے گوڈا پتر دے سینے تے رکھیا، نوجوان چھری پھیر دے میں چھری پھیر دی رہی، الگ تکیا نہیں جا رہا۔ اسماعیل نے عرض کی ابا جان لگدا پتر دا حلق کٹنا جی نہیں کردا، ابا جی میری گردن تے میرا چہرہ زمین وال کر دے ہو، ابا جی ذرا چھری پھیری آج۔ ابراہیم نے 70 بار چھری پھیری، اسماعیل دا گلا نہیں کٹیا جاتا، چھری نو پیار پتھر تے مارے جاؤ، پتھر تے دو ٹکڑے ہو گئے، فرما دی چھری ہے پتھر کٹ دیتائی، میرے اسماعیل دا گلا کیوں نہیں کٹ دی؟ کہنے لگی ابراہیم کس آگ نے تینوں کیوں نہیں سی سارے آؤ؟ فرمایا آگنو اللہ دا حکم سی، چھری کہنے لگی لج پالا آگنو بھی اللہ نے ایک باری حکم دیتا، میرے ابراہیم سارینا منو اللہ نے صبح دا 70 بار حکم دیتا ہے کہ اسماعیل دا بال بھی کٹے آؤ، تینوں دو وقت سٹ دے واگا۔ ابراہیم پھر بھی ڈوبے نہیں، فرمایا چھری ہے جیڑا تینوں حکم تو کری جاؤ، جیڑا مینوں حکم میں کری جانا، تینوں حکم تو کر دے جیڑا مینوں میں کری جانا۔ ابراہیم نے 70 بار چھری پھیری پر پتر دا حلق نہیں کٹیا گیا۔ عرض کی تھی ابا جی میرا سر زمین وال میرا چہرہ کر دیو۔ ابراہیم نے پتر دا چہرہ زمین وال کیتا کہ چھری پھیرن لگے، اگے کی ہویا؟ پڑھا قرآن بولو یا سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا فلما تجلی فلما اسلم وتله للجبین ونادیناه یا ابراہیم قد صدقت الرؤیا انا كذلك نجزي المحسنین۔ چہرہ زمین وال کیتا تے لما اسلم وتله للجبین، فرما پتر دی پیشانی جدو زمین تے لگی اللہ نے ندا دے کے فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا انا كذلك نجزي المحسنین، فرمایا خواباں نو سچیاں کر کے وکھا دین والے یارا بس کر بس کر بس کر۔ ابراہیم تیری عظمت تو صدقے جاواں، ادھروں ہی بس دی آواز آئی، اینے بس نہیں کی، انہیں جو منگیا سائیاں اوہ دیتا۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ نوجوانوں 70 بار چھری پھیری تے آواز نہیں آئی، پر جب پتر دی پیشانی زمین تے رکھی تے الٹا پتر کر کے چھری پھر لگے، پھر
پھر آواز آئی انہیں نہ پھیری پتر چکتے گھر لے جائے دی جگہ دمبا ذبح ہو گیا کیوں ادو چھٹی جان جدو پیشانی زمین تے رکھی گل سمجھ جان ادو چھٹی جدو پیشانی زمین تے رکھی اللہ فرماندا ہے تو بھی پیشانی زمین تے رکھیا کر تیری بھی جان چھٹ جائے بندے دی جان ادو چھٹ دی ہے جدو پیشانی رب واسطے زمین تے رکھ دے فلما اسلما وتلہ للجبین آخری گل پتر نے چکیا گھر لے گئے دمبا ذبح ہو گیا تو میں باپ تے پتر جا کے گھر بیٹھ کے نے کھانا کھا کے ابراہیم فرماتے نے پتر ویکھ میں کیڈا بڑا سخیاں آکھیا کیویں آکھیا میرا ایک پتر تے جوان ہویا تے میں رب دے نام تو قربان کر دیتا اسماعیل کہہ لگے سخی تسی بھی وڈے ہو پر ماں وڈا سخیاں فرما پتر تو کیویں آکھیا تہاڈا تے ایک ہور پتر اسحاق بھی ہے تو ساتھ اودا بھی متھا چومی لینا سی تے سکون آ جانا سی تے میری تے ایکو ہی جان میں او بھی قربان کر چھڈی میں وڈا سخیاں جبریل آ کے فرما لگے دوویں سخیوں پر اللہ فرماندا وڈا سخی میں ہی ہوں ابراہیم کہنے لگے پتر میں دیتا اسماعیل کہنے لگے جان میں دیتی تیرا بات تو کیوں سخی ہے اللہ فرمایا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں رہی تے ویکھو قیامت تک دعا دی یاداں تازہ کر دے قیامت تک قربانی ہوندی رہے گی تے تہاڈیاں یاداں تازہ ہی رہن گیاں بڑا سخی میں رب ہاں اللہ تعالیٰ ساری سب دی حاضری قبول فرمائے بابا جی ڈولن شاہ صاحب بخاری دے درجات دی بلندی فرمائے پیر سید محمد شاہ جی اور سید عامر شاہ جی شاید لبا صاحب اور دیگر انتظامیہ اللہ سب دی حاضری مستجاب فرمائے